تے دوجے پاسے وفاقی وزیر داخلہ محسن نقوی لندن پہنچ گئے نیں۔ محسن نقوی برطانوی حکام نال ملاقاتاں کرن گے۔ ذرائع دے مطابق شہزاد اکبر تے عادل راجہ دی حوالگی دا معاملہ زیر غور آئے گا۔ وزیر داخلہ نے 2 دن پہلاں برطانوی ہائی کمشنر نال ملاقات وچ ایہہ معاملہ چکیا سی۔ شہزاد اکبر تے عادل راجہ دی حوالگی حوالے دستاویزات وی برطانیہ نوں اوہناں دے حوالے کر دتیاں گئیاں نیں۔ محسن نقوی PSL دی لانچنگ تقریب وچ وی شرکت کرن گے۔ وزیر داخلہ نے 2 دن پہلاں برطانوی ہائی کمشنر نوں ملاقات کیتی سی۔ شہزاد اکبر تے عادل راجہ دی حوالگی دے حوالے نال دستاویزات وی برطانیہ نوں حوالے کر دتیاں گئیاں نیں۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی لندن پہنچ گئے نیں۔ محسن نقوی برطانوی حکام نال ملاقاتاں وی کرن گے۔ ناظرین، اہم خبر اے، شہزاد اکبر تے عادل راجہ دی حوالگی دا معاملہ زیر غور آئے گا۔ اہم خبر دے رہے ہاں کہ وزیر داخلہ نے 2 دن پہلاں برطانوی ہائی کمشنر نال ملاقات وچ ایہہ معاملہ چکیا سی۔ ناظرین، شہزاد اکبر تے عادل راجہ دی حوالگی دیاں دستاویزات وی برطانیہ نوں حوالے کیتیاں گئیاں سن تے وفاقی وزیر داخلہ اس سلسلے وچ جیہڑے نیں اوہ لندن پہنچ چکے نیں۔ محسن نقوی برطانوی حکام نال ملاقاتاں کرن گے۔ شہزاد اکبر تے عادل راجہ دی حوالگی دا معاملہ زیر غور آئے گا۔